سکھاں دے پنجویں گردوار تے ارجن دیو جی دا شہیدی دیہاڑ تے جوڑ میلہ منان لئی پاکستان آن والے بھارتی سکھ یاتری خوشگوار یاداں نال اپنے وطن واپس ٹر گئے۔ واہگہ بارڈر اتے یاتریاں نوں پروقار انداز وچ الوداع کیتا گیا۔ تفصیل جاننے آں آصف محمود دی ایس رپورٹ راہیں۔ گرو ارجن دیو جی دا شہیدی دیہاڑ تے جوڑ میلہ منان لئی 10 جون نوں پاکستان آن آلے 518 بھارتی سکھ یاتری 10 روزہ مذہبی یاترا مکمل کر کے واپس اپنے ملک چلے گئے۔ ایکسپلین نہیں کر سکدے، ایہہ اینا اچھا لگ رہیا۔ ساڈے پرانیاں دی یاداں ہیگیاں ایہدے وچ۔ بہت زیادہ ستکار کیتا گیا۔ پولیس توں لے کے جنے وی ڈپارٹمنٹ نال چل رہے سیگے، اوہناں موہرے اسیں بہت زیادہ ساڈا سر جھکدا گیا، جنا اوہناں نے مان دتا سانوں۔ دونوں ملک اکٹھے ہون، دونوں آپس پیار بنے، جنہاں واسطے وپار کھلے، سب کجھ ہووے، پیار بنے، ساڈی ارداس ایہی ہے۔ متروکہ وقف املاک بورڈ دے چیئرمین قمرالزمان، ایڈیشنل سیکرٹری شرائنز ناصر مشتاق تے پاکستان سکھ گردوارہ پربندھک کمیٹی دے پردھان رمیش سنگھ اروڑا نے مہماناں نوں واہگہ بارڈر اتے الوداع کیتا۔ بھارت دے وکھ وکھ کونیاں توں آئی سنگت نوں اسیں دوبارہ اکو پیغام دے کے واپس بھیج رہے ہاں کہ پاکستان دی ایہہ نگھی دھرتی سکھ نوں ہمیشہ سواگت کردی ہے۔ رہنماواں دا کہنا سی کہ بھارت سمیت دنیا بھر دے سکھاں لئی پاکستان دے دروازے کھلے نیں۔ بھارتی سرکار ولوں ہریانہ دے سکھ یاتریاں نوں پاکستان آن توں روکنا افسوسناک عمل ہے۔ انڈین یاتری پیار محبت تے دل چ خوشگوار یاداں لے کے اج واپس اپنے ملک لوٹ گئے۔ یاتریاں دا کہنا ہے کہ مذہبی سیاحت نوں فروغ دے کے پاکستان تے بھارت دے تعلقات وچ بہتری لیائی جا سکدی ہے۔ آصف محمود، چوپال، لاہور۔